لگا ویں؟ تیری نگاہ شرم کائے نہیں، ادھر کسا وینا ہے؟ میں تے اوں لگا ویندا وی تے میں تے ویسے میری نظر پے گئی۔ آئندہ واسطے اس طرح ویکھیو ہی، میں تینوں فیر مار دیساں۔ چل۔ اچھا، میرا ناں ہی چمکیلا ہے۔ پتہ کر لینا تیرا میں، پھڈیاں ناساں آلیا۔ ہور یوسف، کیا حال ہے؟ خیریت ہے پپو۔ ٹھیک ہو؟ شکر ہے یار۔ روݨی جو کیتی ہے، مڑ کپاہ نہیں گڈی؟ کپاہ یار، روݨی دیہاڑی لیو لیٹ ہے پئی۔ اچھا۔ ہاں، کپاہ گڈیندے پئے آں۔ نہیں، نہیں، کݨک تے چنگی ہوئی۔ کݨک ماشاءاللہ بڑی ہوئی ہے، چوپا لگا ہوا ہن کپاہ دا۔ اچھا۔ آپاں دھوڑاں کڈھ دیونی کپاہ دیاں۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ ہاں۔ ٹائم نال گل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چمکیلا بھرا، کیا حال ہے؟ کیا حال ہے پپو بھرا؟ ٹھیک ہے، یوسی سنا۔ بس ٹھیک ہے۔ کدے چمکیلیا؟ او بڑے تائیں آیا وداں، اج کل شرم حیا تے بندے چ رہ ہی نہیں گئی۔ او کیویں؟ لوکاں نوں دھیاں بھیناں دی تمیز ہی نہیں رہی، بے حیائی میں کھنائی کھلوتے۔ او کیویں؟ کوئی گل تاں دس۔ او باؤ، میں اداں ہی آندا پیا وی۔ ہاں۔ اے تہاڈی زمین نہیں پرلی؟ جی ہاں، جی ہاں۔ اتھاں ہو۔ جی ہاں۔ ہک عاشق تے معشوق آئے ودن، بھئی کوئی حیا ہی کوئی نہیں انہاں نوں۔ او کیویں؟ بھئی نال عاشق تے معشوق۔ ہاں، نال تہاڈے گھر ہن پئے۔ ہاں۔ یار، ساڈے ہی گھر ہن، ساڈے نکے نکے بال ہن، ویکھن کوئی چنگی گل ہے؟ نہیں، نہیں، ایہ ہن مینوں اگر سٹ نہ لگی ہوندی تاں میں اس عاشق دی بھن کھتی دیواں۔ اچھا۔ کوئی دھیاں بھیناں دا حیا لوکاں اٹھی، اٹھی، سانوں وکھا سانوں کتھے؟ آپاں اودیاں ناساں بھن دیواں۔ میں او آکھیا بھئی انسان جیندے نال ہی۔ توں آ۔ چل، چل۔ کتھے بیٹھے؟ او بیٹھے ہو۔ ہاں، ہاں، آؤ، آؤ۔ چلو، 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 چلو۔ چلو، چل۔ آئی ہی نہیں۔ ہن لگ جاسی پتہ ہی ناں نوں چمکیلے نوں فیر ودا مریندا اے۔ ٹھیک۔ کٹ، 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 آپ تے جمع۔ ہن دس، وڈا عاشق، اے تینوں چھیڑ رہیا ای۔ ظالمو، تسی اس طرح کیوں کیتا ہے؟ او مینوں چھیڑ نہیں رہیا سی، او میرا بھائی سی۔ ہاں؟